او دا سے وقت راشی چی پلارم بچو تا خیرے کئی لیکن آغا یو ساتھ تے چھے آغا دا انسان نے تختی ادھر وقت پکاری گی اگر تو پلی مشفم چرے گئی او اللہ نو عبر اللہ وزر گئی اگر تو بیمارم شروع چگاوتا ہوا او ادھر بیماری لڑکی اگر ذات کتالا تکلیف امراشی سے چگا ہوئے تا برتا نوی چی دا گناہ دے والے کھڑے دے ملامت کئی بدے امنا چی تو تا سر کے دے تو اللہ چگا ہوتا ہوئے دا برتا نوی چی بندہ دا گناہ دے والے کھڑے دے معاف کئی بدے کدر بنی مشبم چرے ہوئے اللہ دا برتا نوی چی دا خولے دا خوب و اسلام اللہ لخوب نرازی معاف کئی بدے تب ہوتا گناہگار چی ہوتا چگا کی اللہ نو دی گناہگار لبا ممازور کی بندہ والے اللہ تو یوزل وایا اللہ بدرید الآواز در کی بندہ والے بندہ والے بندہ والے دوبرا میرا بانا خدای منگ پرے خیرے دوبرا میرا بانا رب منگ پرے خیرے او دا دے رب تعلیمات منگ پرے خیرے منگے کبر پیدا شوے دے لوئی پیدا شوے دے عزت تکلیف راشی اس سوگم دینا پکاری گی قسم بخدای دا اللہ بدے پکاری گی زڑی رس پک شیڑا یا اللہ تا چیغا ہوئے رس پک شیڑا یہ جو کر دے خدایا یہ تو ہو جالے دیکھے نہ ورکے کر پلار دیکھا ورکئی بچی دیکھا ورکئی خز دیکھا ورکئی تو چالے دیکھے نہ ورکے تو سوگنا شاڑے اللہ ویدہ پر توڑا خطا پروتے او ما تا چگے فرشتو اللہ تا چگے کلے اللہ معافی کا خدا اللہ قرآن شریف کے سوئی فلولا انہو کان من المسبحین للبس فی بطنه الى یوم یبعثون وی کلمات تسبیح نوے کنا وی تر قیامت پورے با میں دلم جن ور کڑے دے قبل بے مور کڑے دا کپا دے گیڑا کے بپروتو تسبیح وینو ما پرے خودا رو پا تسبیح اللہ خوشحالی کی خواہ سبحان اللہ وائے خدا یاد کے اخبر رب یاد کے سبحان اللہ وائے لا الہ الا انت سبحانک انتی کنت من الظالمین وائے سبحان اللہ سبحان اللہ منگ سکو پا دے جب ٹولو غیبت کو دروخ پہ وائے ٹولو گپے شپے پہ لگو کل دا یو لیڈر صفت پہ کہو دا بل پہ بد وائے ٹولوت پہ دروغ وائے ٹولوت پہ غیبتو نہ کہو خدا تا گورے بچے دیکھ شرانو توے ماں دیکھ شرانو بچو توے مہربانی کے اللہ یاد کے سبحان اللہ وائے الحمدللہ وائے دغا خدا پکاری گی بل سوگ نہ پکاری گی اللہ پکاری گی فلولا انہو کان من المسبحین قدید مسبحین ننوے و دا تسبیح نوے للبس فی بطنه